عقیقے دے متعلق بچے دی پیدائش دے متعلق کچھ احادیث مبارکہ کل دے درس دے اندر پیش ہوئیاں سن۔ ابو داؤد ترمذی حضرت ابو رافع کو روایت کرتے ہیں کہ جدو حضرت امام حسن بن علی رضی اللہ تعالیٰ عنہ پیدا ہوئے سن، فرماندے نے میں ویکھیا سی کہ آقا علیہ الصلوۃ والسلام نے انہاں دے کن دے اندر وہی اذان آکھی جڑی نماز واسطے آکھی جاندی ہے، یعنی جدو بچہ پیدا ہوئے تو اس دے کن دے اندر اذان کہنا نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دا دسے ہوئے طریقہ ہے، حضور دی سنت ہے، اور آقا علیہ الصلوۃ والسلام نے اپنے نواسے جناب حضرت امام حسن اور امام حسین رضی اللہ تعالی عنہ دے کنا مبارکت اور کافی سارے صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین دے ہاں بچے پیدا ہوندے سن تے حضور دے صحابہ دا بھی یہی عمل سی۔ امام مسلم نے حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ کو روایت کیتے، آپ فرماندیاں نے کہ آقا علیہ الصلوۃ والسلام دی خدمت دے اندر بچے لائے جاندے سن، یعنی جس دا بچہ پیدا ہوندا سی تے آقا علیہ الصلوۃ والسلام دی پاک پرتس دے اندر لایا جاندا سی، حضور انہاں واسطے برکت دی دعا فرماندے سن۔ آقا علیہ الصلوۃ والسلام انہاں واسطے برکت دی دعا فرماندے سن اور تحنیک کردے سن، یعنی کوئی چیز مثلا کھجور نو چبا کے یا اور کوئی میٹھی چیز چبا کے بچے دے تالو دے اندر لا دیندے سن، سب تو پہلے اس دے شکم اقدس دے اندر آقا علیہ الصلوۃ والسلام دا لعاب دہن جاندا سی، یعنی جنہاں دے ہاں بھی بچہ پیدا ہوندا سی مومنہ مسلمانہ دے اندر، اگر سی وہ مہاجرین ہوندے سن یا انصار ہوندے سن، ساریاں دی یہی کوشش ہوندی سی کہ بچہ پیدا ہوندا سی تے آقا علیہ الصلوۃ والسلام دی پاک برکت دے اندر لائے جاندے سن، پھر حضور کھجور نو چبا کے، جس طرح ساڑی سرائکی زبان گھٹی آندے نے، پنجابی زبان میں گھٹی آندے نے، پہ گھٹی لاندے سن تے آقا علیہ الصلوۃ والسلام ہی یعنی جنہاں دے بچے پیدا ہوندے سن تے حضور اے لاندے سن، اے آقا علیہ الصلوۃ والسلام دی بھی سنت ہے۔ بخاری اور مسلم شریف کے اندر حضرت اسماء بنت ابی بکر صدیق رضی اللہ تعالیٰ، حضرت ابو بکر صدیق دی بیٹی ہے، آپ روایت کر دیا نے کہ حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ یہ آپ دے بیٹے نے فرمایا نے مکہ دے اندر ہجرت تو پہلے میرے پیٹ دے اندر سن، اور جدو اسی ہجرت کر کے روانہ ہوئے مقام قباء تے پہنچے نا تے اے میرا بیٹا پیدا ہویا، اسی نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر لے کے گئیاں، آقا علیہ الصلوۃ والسلام نے اس نو اپنی گود دے اندر لیا، اپنی گود دے اندر رکھیا، پھر حضور نے کھجور منگائی اور چبا کے اس کے منہ دے اندر پائی، اور اس واسطے آقا علیہ الصلوۃ والسلام نے دعائے برکت بھی کی، اور ہجرت اور فرماندے نے بعد ہجرت مسلمان مہاجرین واسطے یعنی انہاں دے ہاں جو بھی پیدا بچہ ہوندا سی تے او بھی اسی طرح کردے سن، یعنی نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک برکت دے اندر لے کے آندے سن۔ آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں، لیکن یہ چیز اج ساڈے وچوں ختم ہو گئی ہے، اسی آزان بھی کوشش کرنے ہیں کہ اگر گھر دے اندر ہو جائے تو ہو جائے، لیکن کوشش یہ کرنی چاہیے کہ آزان جیڑی ہے نا یا جیڑی گھٹی جیڑی ہے نا اپنا خاندان دے وچ یا قریبی یا انج پنڈ دے وچ جڑا بزرگ ہوئے، نیک ہوئے، تقوی والا ہوئے، پرہیزگار ہوئے، 5 وقت دا نمازی ہوئے، اس کو آزان بھی دلائی جائے اور اس کو دعائے خیر بھی کرائی جائے۔ جدو بچہ پیدا ہوئے جڑا بزرگ ہوئے، جڑا اللہ تبارک و تعالیٰ دا برگزیدہ بندہ ہوئے، اس کو اس بچے نو لے کے جائے یا اس بزرگ نو اپنے گھر بلا لیا جائے، اس دے اندر کوئی حرج نہیں ہے، لیکن ایسے بزرگ کو اذان بھی پڑھوائی جائے اس دے کان دے اندر، اور نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم دی سنت دے مطابق اس نو گھٹی بھی لوائی جائے۔ بچہ پیدا ہون تو بعد شکریہ دے طور دے اتے جس جانور نو ذبح کیتا جاندا ہے انہوں عقیقہ آندے، رب نے اولاد دیتی ہے، لیکن اج اسی اس رواج نو چھڈ بیٹھے ہیں، اج اسی کسی ہور طریقے دے نال خوشی منانے ہیں، لیکن حقیقت یہی ہے کہ جو نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دا دسیا طریقہ ہے۔ فقہ حنفی دے مطابق عقیقہ مستحب بھی ہے، اور بعض نے سنت بھی لکھیا کہ آقا علیہ الصلوۃ والسلام نے خود اس عمل نو کیتا ہے۔ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں جدو بچہ پیدا ہوئے تو مستحب یہ کہ اس دے کان دے اندر اذان اور اقامت آکی جائے، یعنی سجے کان دے اندر اذان آکی جائے اور کھبے کان دے اندر اقامت آکی جائے، اور اس واسطے کہ اس دے آکھن دے نال اس دے قریب جو بلاواں جو تکلیفاں مصیبتاں ہوندیاں نے اذان دی برکت دے نال اس کو دور ہو جاندے نے۔
اور دوسری چیز انہوں اس چیز دی شہادت مل جاندی ہے کہ میں مومنہ مسلمانوں دے گھر ہی پیدا ہویا، انہوں دے گھر پیدا ہویا جڑے پڑھتے ہیں لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں اور سنت طریقہ یہی ہے کہ جدو بچہ پیدا ہوئے فوراً اس دے کن دے اندر آزان آکھی جائے، اور فرماندے نے 7 دنوں تک جدو وہ بچہ 7 دنوں دا ہو جائے اس وقت اس دا سر بھی منڈیا جائے اور اس دا نام بھی رکھیا جائے۔ اگر اللہ تبارک و تعالی نے توفیق دیتی ہے منڈا ہے لڑکا ہے تو پھر 2 بکرے ذبح کیتے جان، اور اگر لڑکی ہے تو اس دے واسطے 1 بکرا ذبح کیتا جائے۔ اس دے اندر نر مادے دا تعین نہیں ہے، بکرے دی جگہ بکری بھی ذبح کر سکتے ہو، بھیڑ بھی ذبح کر سکتے ہو، دمبا بھی ذبح کر سکتے ہو۔ اگر بڑا جانور ذبح کرو گے تو اس کے اندر جس طرح سی قربانی دے حصے پانے ہیں، منڈے دے طرفوں 2 حصے اور کڑی دے طرفوں 1 حصہ۔ دعائے خالق کی کائنات مالک ارض و سماوات تانوں مینوں اسی ساریاں نوں آقا علیہ الصلوۃ والسلام دے دسے ہوئے طریقے دے مطابق اپنی زندگیاں بسر کرن دی توفیق عطا فرمائے۔